سمجھدا نہیں مجھے تے عمل بھی کردا ہے تے جیڑا بندہ عمل کردا ہے او دے واسطے میاں محمد بخشا باز پہ کھڑی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے قرآن اے قرآنی شیشہ اے قرآن یارو قرآنی شیشہ دے حق دارا وکار ہوئے جیڑا پر اس نو عمل کما